بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمہم الکتاب والحکمۃ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ کون آیا اج دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں، کون آیا دنیا اندر ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر عجب بہاراں آئیاں، اعظم لال حلیمہ لے گئی، ہاتھ ملدیاں رہ گئیاں دائیاں۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے درود و سلام امام الانبیاء سید الانبیاء امام اعظم قائد اعظم سرکار دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اس اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ نے اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی سنان دی توفیق عطا فرمائی ہے۔ پردے اندر بیٹھنے والی روحانی ماؤں اور بہنوں اور بزرگوں، دوستوں، نوجوانوں، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ نے سانو سب نو دنیا دی بھیڑ دے اندروں نکال کے اپنے گھر دے اندر آ کے قرآن سنن دی توفیق عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ربیع الاول دے مہینے دے اندر اس دنیا تے جلوہ فروز ہوئے اور آپ دی آمد دی خوشی ہر مسلمان مومن ہوئے، وہ بندہ لانتی اور کذاب ہے جنہوں نبی دے آن دی خوشی کوئی نہیں۔ ربی دا معنی ہے بہار،
اول دا معنی ہے پہلی، پہلی بہار۔ تسی جان دے ہو 4 موسم اللہ نے بنائے نے، سردی دا، گرمی دا، بہار دا، خزاں دا اور بہار دا۔ جدوں موسم خزاں شروع ہوندا ہے ادو پتے درختاں نالوں نیچے گر جاندے نے، ختم ہو جاندے نے۔ جس طرح میں پہلے بھی خطبہ جمعہ دی اندر ایک جمعہ چھوڑ کے مثال دے چکے ہیں کہ ہر پاسے ہریالی ختم ہو جاندی، لیکن جدوں ہی موسم بہار آندی ہے دوبارہ پھر ہر پاسے سبز و شادابی نظر آندی ہے، ہریالی ہریالی نظر آندی ہے۔ جس مہینے دی اندر آمنہ دلال علیہ السلام آئے، آقا علیہ السلام دے آن تو پہلا موسم خزاں طرح لوگاں دے حساب کتاب بن چکے سن، ایک دوسرے نو قتل و غارت عام سی، بچیاں نو زندہ درگور زمین دے اندر کیتا جاندا، انہاں تے ظلم و ستم کیتا جاندا، لیکن آمنہ دلال علیہ السلام دے آن دی وجہ تو اللہ نے ہر پاسے بہاراں لگا دیتیاں، اور موسم بہار ربیع الاول دے مہینے تقریباً شروع ہو جاتا ہے، ہر پاسے ہریالی نظر آتی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس مہینے جائے نے آپ دی آن دی وجہ تو جڑے نفرتاں کردے سن آپ چ محبتاں کرن لگ گئے۔ سب تو پہلے خوشی سردار عبد المطلب نے منائی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اٹھایا تے بیت اللہ دا طواف کروایا، اور پھر آپ دے چاچا ابو لہب نے خوشی منائی، انہیں محمد بن عبداللہ دی خوشی منائی، اپنا پتریہ سمجھدیاں خوشی منائی، اپنے پرا دا پتر سمجھدیاں خوشی منائی، بڑیاں لونڈیاں آزاد کیتیاں، بڑے اونٹ ذبح کیتے، بڑا جشن اور خوشی منائی۔ کیوں؟ اج میرا پتریجا دنیا تے آیا ہے، میرے پرا دا پتر آج دنیا تے آیا ہے، تے جے دا باپ کوئی نہیں اللہ نے یتیم پیدا کیتا ہے۔ تے جدو آمنہ دے لال علیہ السلام نے آن دا مقصد بیان کیتا، پہلے تے خوشی سے نا اللہ نے بھتیجا دیتا ہے، بڑے اونٹ ذبح کیتے، دیگاں شیگاں پکائیاں، لوکاں نو مٹھیائیاں کھوائیاں۔ اصل تے مزہ ادو ہوندا ہے کہ جدوں پتر تی پڑھ لکھ کے کسے منصب تے فائز ہو جائے، پتہ تے ادوں لگدا ہے ہون اے دی قدر و منزلت کون جاندا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو جوانیاں چڑھ گئے، 40 سال دی عمر ہو گئی نا، تے اللہ نے نبوت عطا فرمائی، تے میرے آقا نے کوہ صفا تے چڑھ گئے، تے آپ فرماندے نے قولو لا الہ الا اللہ، قولو لا الہ الا اللہ۔ او مکے والیو، اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی گنج بخش کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی رزق بخش کوئی نہیں۔ قولوا لا الہ الا اللہ،
ہے ذات واحد عبادت کے لائق. نبی نے نعرہ ماریا نا جدوں کوہ صفا تے چڑھ کے، ہے ذات واحد عبادت کے لائق، زباں اور دل کی شہادت کے لائق، اور جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ، اسی کے ہیں فرما اطاعت کے لائق، اسی کے ہیں سرکار خدمت کے لائق. اور جدوں میرے نبی نے ایک گل کوہ صفا تے چڑھ کے گئی، اور مکے والیو ایک اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں جے. اے جڑا میلادی سی نا، جن نے میلاد دا معنی پیدائش، لفظ یاد کر لو، دا معنی یاد کر لو، میلاد دا معنی پیدائش. آمینہ دے لال علیہ السلام دی میلاد تے جدوں خوشیاں کرن والا، میرے نبی دے میلاد تے دیگاں پکان والا، میرے نبی دے میلاد تے اونٹ ذبح کرن والا، میرے نبی دی ولادت تے مٹھیائیاں تقسیم کرن والا. جدوں میرے نبی نے آکھیا نا لا الہ الا اللہ، اینوں سب تو پہلے تکلیف ابو لہب نو ہوئی، سب تو پہلے درد ابو لہب نو ہویا. او تو ایک گل ان ہے، اللہ تو علاوہ کوئی بھی کچھ نہیں کر سکتا، اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں. آ گل نہ کہہ، آ گل تیری سانو چنگی نہیں لگ دی. جدو لا الہ الا اللہ دی واری آئی، او خوشیاں بھول گئیاں، نبی دے آن دے مقصد انہوں بھول گئے. جدو میرے نبی نے اپنا مقصد لوگانوں بیان فرمایا نا، اللہ نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اس دنیا دے اندر جلوہ افروز فرمایا، اور سب نو خوشیاں نے. مسلمان ہر مسلمان نو میرے نبی دے آن دیاں بڑیاں ہی خوشیاں نے، کیونکہ میرے نبی دے آن دی وجہ تو اللہ نے اندھیریاں نو ختم کر چھڈیا ہے. جے میں پچھلے جمعے دس چکے ہاں، میرے نبی دے آن تو پہلے لوگ جہالت دی اندر ڈبے نظر آندے سی. میرے نبی دے آن تو پہلا لوگ گمراہیاں چ ڈبے تے غرق ہوئے نظر آندے سی. جدوں آمینہ دے لال آئے، اللہ نے اندھیریاں نو ختم کر دیتا، اللہ نے ہر پاسے اجالا اجالا کر دیتا. اور سانو خوشی کیوں نہ ہوے نبی دے آن دی، اور سانو تسکین کیوں نہ ہوے نبی دے آن دی. اللہ نے سانو اندھیریاں چوں کڈ کے اللہ نے سانو روشنائیاں عطا کر دتیاں نے. یعنی کہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اس دنیا دے اندر مبعوث فرمائے. اور آقا دے آن تو پہلا اللہ نے عالم ارواح دے اندر میرے اللہ نے نبیاں دے کولوں وعدہ لے آئے، اللہ نے فرشتیاں دے کولوں بھی وعدہ لے آئے. جدو اللہ دی ذات دی واری آئی نا، میرے رب نے سب نو کٹھیاں فرمایا، آدم تو لے کے قیامت تک آن والا بچہ، اللہ نے ساریاں دی روحاں نو کٹھیاں فرمایا. تے اللہ فرماندے نے اے اولاد آدم مینوں دسو تے صحیح، میں تہاڈا رب ہاں یا کوئی نہ؟ تے ساریاں نے آکھیا الستو بربکم
कालो बला अल्लाह जी तुसी साडे रब हो, अल्लाह जी तुसी साडे मुश्किल कुशाओ, अल्लाह जी तुसी साडे हाजत रवाओ। ओथे वादा करके आया अल्लाह तू मुश्किल कुशाए, इथे दुनिया ते आके ने होरां नू मुश्किल कुशा बना लिया। दुनिया ते आके इन्हां होरां नू रब अपना तस्लीम कर लिया। ओथे वादा करके आया सी तेरे तो इलावा कोई मुश्किल कुशा कोई नहीं। ते जदों मेरे नबी मुहम्मद दियां वारियां आईयां सल्लल्लाहु अज सीरत इंशाअल्लाह आप दी विलादत बयान होएगी। ते जदों भी मुहम्मद दा नाम आए मुहब्बत नाल प्यार नाल उल्फत नाल बार बार कहना बंदा चंगा नहीं लगदा। आप ही खुद पढ़िया करो सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां जदों वारियां आईयां ना ते रब दा कुरान ऐलान फरमा रहा है, फरमाया वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबीय्यीन वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबीय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूल। अल्लाह फरमांदे ने ओ मेरे नबियो अगर मैं तुहानू नबूवतां दे देवां, अगर मैं तुहानू शरीयतां दे देवां, ए मेरे नबियो मेरे नाल वादा कर लो अगर तुहाडे हत्थां 'च किताबां तुहानू दे देवां, तुहानू सहीफे अता कर देवां, सुम्मा जाअकुम रसूल, फिर तुहाडे विचों एक नबी आ जाए, तुहाडे तो बाद एक रसूल आ जाए, तुहाडे तो बाद एक पैगंबर आ जाए, आदम दी नाबत लैके, नूह दी इस्तकामत लैके, इब्राहिम दी खलीली लैके, मूसा दी कलीमी लैके, यूसुफ दा हुसन लैके, अयूब दा सबर लैके, और वज़्ज़ुहा दा चेहरा लैके, वल्लैल दियां जुल्फां लैके, अलम नशरह दा सीना लैके, यासीन दे दंद लैके, व मा रमैता इज़ रमैता दे हाथ लैके ओ मेरा नबी आ जाए। ए नबियो दसो ते सही तुसी की करोगे? अपनियां शरीयतां ते नबूवतां जलाओगे या उस नबी दे पीछे लगोगे? अल्लाह जी आपे दस दियो। अल्लाह फरमांदे ने ला तुमिनुन नबी वला तंसुरुन्ना ला तुमिनुन नबी वला तंसुरुन्ना। ए नबियो ओ नबी आ जाए, अपनियां किताबां बंद, अपनियां शरीयतां बंद, अपने आर्डर बंद, अपने पैगामात बंद, उदों तुसी सारियां ने उस नबी ते ईमान लै आउणा है, उदों सारियां ने उस नबी दी इताअत करनी है, उदों सारियां ने उस नबी दे पीछे लग जाना है। ला तुमिनुन नबी वाला तंसुरुन्ना। ते एदा तर्जमा मेरे कायद यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह ने करना सुना देवा। काफ कुन दियां मंज़िलां हजे पैलियां सी, काफ कुन दियां मंज़िलां हजे पैलियां सी, जिदों मेरे मुहम्मद दी लोई होई सी, ते रब लिख दिता सी खत्म रिसालतां दा, विच बाइबल जिंदी पेश गोई होई सी। अगली गल ते खामोश नहीं रहना। आया सारे जहान दा चंद बन गए। कौन? मेरा मुहम्मद
آیا سارے جہان دا چن بن کے تے مٹی آدم دی ہجے گوئی ہوئی سی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اس دنیا تے آئے ہر مومن نو خوشی ہے ہر مسلمان نو خوشی ہے تے سردار عبد المطلب نے دعوت کی تھی جدو میرے آقا علیہ السلام ساتھ دین دے ہوئے سرداراں نو بلایا بڑے بڑے چودھریاں نو بلایا سارے سردار اس طرح سردار عبد المطلب دے ڈیرے تے گٹے ہو جاندے نے تے سردار عبد المطلب دے ڈیرے تے بیٹھیاں گلاں کردے نے یار او جیڑا پتر عبداللہ دا دنیا تے آیا ہے او دا نام کی ہے کوئی پوچھدا ہے او دا نام کی ہے تے آندے نے عبدالعزیٰ او دا نام ہے کوئی آندا او دا فلاں نام ہے تے ایک وچوں بول کے آندا ہے میں سنیا او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم آندا ہے یہ بڑا اوکھا جہا نام ہے انوکھا جہا نام ہے اج تک تے اسی اے نام سنیا ہی کوئی نہیں اللہ اکبر اور میں آنا سننا کتوں سی رب نے ہو جیا بنایا ہی کوئی نہیں سبحان اللہ نام کتوں سننا سی جے نام سونا ہے شکلوں ویکھو گے اللہ نے شکل بھی سونی بنائی ہے سید الفت رحمت اللہ علیہ اس بات دیاں ترجمانیاں کر گئے محمد جا سات دین دے ہوئے تا آئے دعوت تے بیندے تے کہندے نے سارے محمد دے دادے تے چاچے تے تائے محمد جا سات دین دے ہوئے تا آئے دعوت تے بیندے تے کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا تے دادے جا سنیا تے اگوں سنایا میں لڑکے دا نام محمد رکھایا محمد جا سنیا صلی اللہ علیہ وسلم محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادانو کہندے نے سارے اے ساڈے نزدیک اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے تے دادے جا سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے اور کہن لگے سردارو اکھیاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک تک کے آہا اور جنوں تک تک کے نرج دیاں اکھیاں میں نام اس دا کیوں نام محمد ہی رکھا تے محمد جا حسن محمد دے کیتے نظارے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہیں کیتی تے چپ ہو گے سارے کہن لگے جڑا سونا نام سنیا اے دے نالوں وڈا سی اسی چہرہ بھی تک لے آئے سبحان اللہ اے دے نالوں سونا اسی چہرہ بھی محمد دا تک لے آئے صلی اللہ علیہ وسلم عرب دا دستور سی میرے نبی دے دروازے تے 9 دائیاں آئیاں بولو کنیاں سیرت النبی دی اندر مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے یہ کتاب جیڑی مکہ مکرمہ دے اندر لوکاں نے سیرت النبی دے کتاباں لکھیاں تے مولانا صفی الرحمان مبارک پوری دی کتاب اول نمبر تے آئی سی او سیرت النبی دے اندر حوالہ موجود 9 دائیاں میرے نبی دے دروازے تے آئیاں
ਤੇ 9 ਵਿੱਚੋਂ ਸਾਰੀਆਂ ਦਾ ਨਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਆਉਂਦਾ, 8 ਦਾ ਨਾਮ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ ਇੱਕੋ ਦਾ ਆਉਂਦਾ। ਤੇ ਆਉਂਦਾ ਜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਤੇ ਸੋਮਮ ਬੁਕਮਨ ਬਣ ਕੇ ਬਹਿ ਰਹੇ ਹੋ। 8 ਦਾ ਨਾਮ ਕਿਸੇ ਨੂੰ ਆਉਂਦਾ। ਅੱਲਾ ਜੀ ਕਿਉਂ ਭੁੱਲ ਗਿਆ, ਕਾਤੋਂ ਨਹੀਂ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਯਜ਼ਦਾਨੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਰਮਲਾ ਐਲਾਨ ਕਰ ਦੇ। ਉਹਨੇ ਨਬੀ ਨੂੰ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਛੱਡ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮੋ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਦਿੱਤਾ। ਹਲੀਮਾ ਨੇ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਸੀਨੇ ਲਾ ਲਿਆ। ਮੈਂ क़यामत तक ना जिंदा कर दिता है। अल्लाह अकबर। ते हज़रत हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा मेरे नबी दे दरवाजे ते आईयां। बड़े बड़े दरवाजियां ते गईयां, चौधरियां कोले अगे पिछे गईयां, किसे बच्चा ना लभ्या। क्योंकि दूसरियां दाइयां हलीमा तो पहले आके उन्हां बच्चे चुक ले। हलीमा दे आन तो पहला उन्हां बच्चे उठा ले ते हलीमा नूं तनस करन, हलीमा नूं लांबे देन। एडे जोगी नहीं सी आ सवारी ना लैके आउंदी। ए ते टुरन जोगी कोई नहीं, ए तां चलण जोगी कोई नहीं। ए ते टुरन तो आवाज़ार है ते तू बच्चे लैन चली है। अरब दा दस्तूर इस वजह तो सी कि बच्चे लोग शहरां चों पिंडां दे अंदर भेज दे ताकि उत्थे जाके ये बोली सीख लैन। अरबी जुबान सी, जिवें साडी पंजाबी जुबान है, उन्हां दी अरबी जुबान। ये उधर जाके अरबी सीख लैन। दूसरा बकरियां दे दुध पीणगे, इन्हां दे हड्ड पैर मजबूत हो जाणगे। बकरी दी दुध च बड़ा ताकत है। अल्लाह हुण ते बीमारियां ही घेर लिया ना सब नूं। बकरी दा दुध ये पिलाया जांदा ताकि इन्हां दे हड्ड पैर मजबूत हो जान। ते हज़रत हलीमा सादिया रज़ी अल्लाह तआला अन्हा नूं तनज़ करन वालियां, मेने मारन वालियां हज़रत हलीमा सादिया सारे दरवाजे ते गईयां, कोई गल ना बनी। ते इधर आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे दरवाजे ते आईयां। ते आका अलैहिस्सलातु वस्सलाम दरवाज़ा खड़काया। हज़रत हलीमा सादिया अंदर गईयां ने ते जाके मेरे महबूब नूं वेखिया है। ते हज़रत आमिना आंदियां ने, वे हलीमा ए बच्चा यतीम है, रब ने यतीम पैदा किया है। ते यतीम जेड़ा है इहदी उजरत तैनू नहीं मिलेगी, इहदे पैसे तैनू नहीं मिलणगे दुध पिलाण दे। इस तरह अपने खामद कोले गई, जाके आंदी हारस जेड़ा पुत्र आपां वेखिया है ते बड़ा सोहना है। मेरा नबी है ही सोहना है, सुभान अल्लाह, है ते बड़ा सोहना है। वेखियां भुखां लत जांदियां ने, अखां हटाउण नूं दिल नहीं करदा। हारस आंदा है हलीमा उहनूं चुक लै, हो सकदा है अल्लाह घर च बरकतां पा दे, हो सकदा है साडे घर दे अंदर अल्लाह रहमतां नाज़िल कर दे। इधर हलीमा सादिया ने उस बच्चे नूं यानी कि मेरे मुहम्मद नूं चुक लिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम, अपनी सवारी ते बैठाया। सवारी नीचे बैठी है, अगे हारस बैठा है, दरम्यान च मेरे आका नूं बैठाया, पीछे हलीमा बह गई। सवारी भी नहीं उठदी, सवारी भी बोलो, सवारी भी नहीं उठदी। हुण वजह की है? मेरे नबी नूं कंड करना सवारी नूं भी ना पसंद लगदा है। इल्म वाले बंदे नूं कंड नहीं करनी चाहिए। इज्जत और शान वाले इंसान नो, अल्लाह अकबर अल्लाह। इस वजह तो हलीमा आंदी सी, एदे विच ते सकियां च कदी वंड नहीं कीती, एदे विच ते सकियां च कदी वंड नहीं कीती, इनू सौण लगिया कदी कंड नहीं कीती, इनू सौण लगिया कदी कंड नहीं कीती। आमिना दे लाल अलैहिस्सलाम नूं सवारी ते अगे बैठाया, पिछे हारस बैठा, पिछे हलीमा सादिया बै। सवारी भी उठ के खड़ी हो गई। इस वजह तो मैं मुहब्बत वाले जुमले लैके आ गए। और जेड़ी सवारी चलन जोगी नहीं सी, और जेड़ी सवारी तुरन जोगी नहीं सी, और जदों आमिना दे लाल बैठे सवारी दी टोर बदल गई, सवारी दी चाल बदल गई।
ओ कदी उठदी सी कदी बेंदी सी ओ डिगदी टेंदी रेंदी सी हलीमा दी सवारी ओ कदी उठदी सी कदी बेंदी सी कदी डिगदी टेंदी रेंदी सी ओनू नाल कोई न रलांदा सी ओनू कोल कोई ना बठांदा सी ओदी नंगदी किवें दिहाड़ी सी जेदी डाची सब तो माड़ी सी ओदी नंगदी किवें दिहाड़ी सी जिंदी डाची सब तो माड़ी सी उस डाची दी जेड़ी दाई सी ओदा नाम हलीमा दाई सी सब तो पिछे मक्के आई सी पिछों आके ओ पछताई सी हर दर्दी बनी सवाली सी ओदी झोली फिर भी खाली सी हर बूआ उस खड़काया है ओनू खैर किसे ना पाया है ओने हर बूआ खड़काया है ओनू खैर किसे ना पाया है जदों सारियों पासियों रह गई है सरकार दे बूहे बह गई है अज तो सारियों पासियों रह गई है सरकार दे बूहे बह गई है रहमत दा झूला झूले आए रहमत दा झूला झूले आए आका दा दरवाजा खुले आए एक लौंडी बाहर आई है उन्हें दाई वाल नजर दौड़ाई है बाहों फाड़ ओनू उठाया है ओनू नाल सीने लगाया है तेनू ऐसा कर वखावा मैं तेनू ऐसा कर वखावा मैं नाल एक ऐसा मुख वखावा मैं ऐस गल ते कोई बंदा खामोश ना रहे जिन्हों मुहब्बत है माशाअल्लाह सारे नबी नाल मुहब्बत है ते मुहब्बत दा सबूत देना है साडे घर ओ चन्न चढ़िया है जेदा चन्न ने भी कलमा पढ़िया है साडे वेड़े ओ चन्न चढ़े आए जेदा चन्न ने भी कलमा पढ़े आए जदों आका वाल नजर पाई सी दिल अपना फड़ के बह गई है सरकार नू तकदी रह गई है सरकार नू तकदी रह गई है बनु सादियां जो दाइयां ने चल तोर हलीमा वाल आया ने ते आंदियां की ने ना कुछ खानी है ना पीनी है ना कुछ खानी है ना पीनी है ना सानू शक्ल वखानी है ना खानी है ना पीनी है ना सानू शक्ल वखानी है ना बाहर आनी जानी है आ जुमला बड़ा कमाल है ना बाहर आनी जानी है ते आंदी की है ना मैं बाहर आनी जानी ना तुहानू शक्ल वखानी बस वेड़े दे विच घुम लेनिया ना खानिया ना पीनिया अगली गल ते फिर कमाल बात आ गई और जदों मैनू भुख लग जांदी है जदों मैनू भुख लग जांदी है सरकार दा मुंह चुम लैंदियां अज तो मैनू भुख लग जांदी है सरकार दा मुंह चुम लैंदियां ये तनज करन वालियां ये गल्लां करन वालियां हलीमा एडी जोगी नहीं सी तेनू ना लैके आउंदी ते आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी आन दी वजह तो अल्लाह ने हलीमा दे घर च बरकतां पा दित्तियां आखो सुभान अल्लाह
اللہ نے برکتاں پا دیتیاں، حلیمہ دے گھر دے اندر خیر و برکتاں عطا فرما۔ اور میرا نبی سونا کڈا، سبحان اللہ، میرا نبی خوبصورت رب نے کنا بنایا۔ جناب یوسف پیغمبر نو اللہ نے دنیا دا حسن عطا فرمایا، تے جنہاں نے یوسف نو ویکھیا انہاں بیبیاں نے اپنیاں انگلیاں نو کٹ لیا، تے جنہاں نے آمنہ دے لال نو ویکھیا انہاں اپنیاں گردناں اتار لیاں۔ سبحان اللہ، نبی تو اپنیاں جانا قربان کر چھڑیاں نے، ایڈا سونا میرے نبی نو اللہ نے بنایا۔ اور جدو مکے والیاں میرے نبی دیاں گستاخیاں کی دیاں، میرے نبی دی عزت شان دے اندر انہاں نے نافرمانیاں تے گستاخیاں کی دیاں، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ہیں جب اپنے صحابہ دے اندر تشریف فرمانے، تے میرے آقا فرماندے نے میرے صحابہ انج صحابہ دا جنبے غفیر ہے۔ آقا فرماندے نے آج جڑے بندے نے گستاخیاں کیتیاں نے انہاں کافرانو کون جواب دے گا؟ کون جواب دین والا؟ سارے صحابہ نو پوچھیا، تے حضرت حسان بن ثابت آکھو رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، اللہ دے نبی جی انہاں دا جواب میں دیواں گا، ایویں دا جواب دیواں گا کہ قیامت تک اے جواب دے ہی نہیں سکن گے، ایسا منہ توڑ جواب ہوئے گا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے حسان میرے ممبر تے بہ جا، سبحان اللہ، حسان میرے ممبر تے بہ جا۔ اللہ دے نبی جی تواڈی تے شان ہی بہت زیادہ ہے، تواڈا تے مقام ہی بہت زیادہ ہے۔ اللہ دے نبی جی تواڈی موجودگی دے اندر میں ممبر تے کیویں بہ سکنا واں، میں ممبر تے کیویں تشریف آوری رکھ سکنا واں۔ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے حسان ممبر تے بہ کے نہ کافراں نو جواب دینا کہ محمد کون ہے، اے دی سیرت کی ہے صلی اللہ علیہ وسلم۔ انج کر کے میرے نبی دا نات خواں حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ ممبر تے بیٹھ جاندے نے، تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے حسان میری شان دے اندر انہاں نو نعتاں پڑھ پڑھ کے سنائی جا، میری عزت و مقام دے اندر انہاں نو نعتاں پڑھ پڑھ کے سنانا۔ تے حضرت حسان بن ثابت آندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَرِدِ النِّسَاءَ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ مَا تَشَاءُ۔ سونیو تانوں رب نے ایڈا سونا بنایا ہے جویں تسی رب دے سامنے کھڑے سو تے اللہ فرماندا سی سونیا میں کیویں دا بناواں، تسی آکھی گئے ہو رب بناوندا گیا ہے، سبحان اللہ، تسی کہندے گئے ہو کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ ایدا میں ترجمہ کر دیواں کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ کما تشاء، سونا چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ۔ تو آنا شان نہیں بیان کر دیا، سن ساڑے کو کنیاں ناتا سننیاں دے، کنیاں نبی دی سیرت اندر، آپ دی شان اندر، آپ دے مقام اندر سناواں گے انشاءاللہ۔ سونا چہرہ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ، آکو سبحان اللہ۔ اور سونا چہرہ تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ، کسے ماں نے ہو جیا پتر نہیں جنیا جیویں اپنے
اپنی مرضی مطابق ہے بنیا جویں اپنی مرضی مطابق ہے بنیا مصور نے بس انتہا کر چھڈی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلاں دا منہ موڑ دتا حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا کے رب قلم توڑ دیتا محمد بنا کے رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم ایڈا سونا میرے رب نے اپنے محبوب نو بنایا ہے حضرت حسان آندے نے سونیا اللہ نے تانوں بڑا سونا بنایا اللہ نے تانوں بڑا پیارا بنایا تہاڈا اللہ نے حسن و جمال بھی میرے نبی دا اللہ نے بڑا سونا بنایا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حلیمہ سعدیہ دے گھر اندر تے حضرت حلیمہ میرے نبی نال محبتاں کر دی آپ دے نال پیار کر دی تے حضرت حلیمہ آندی ہے میرا ایک ہور پتر سی جہدا نام سی عبداللہ میں او دے نال بھی محبت کرنی پر آمینہ دے لال علیہ السلام بچپن دے اندر میں نبی نال بھی بڑا پیار کرنا بڑیاں محبتاں کرنیاں اے بھی میرا پتر ہے تے عبداللہ بھی میرا پتر ہے ایک دن میں دودھ پلاندی نبی نو سجی سیڑ تو دودھ پلاندی یعنی کہ اپنے پتر محمد نو تے اپنی کھبی سیڑ تو اپنے پتر عبداللہ نو دودھ پلایا کر دی تے ایک دن دودھ پلاندیاں نا میں بھول گئی اس طرح اپنے پتر محمد نو بائیں جانب دودھ پلان لگ گئی کھبی سیڑ تو پلان لگ گئی تے میرے نبی نے منہ ہی نہیں لایا اپنا منہ ہی پھیر لیا نبی نے دسیا کہ میرے پرا دا حق میں بھی کھانا اللہ اکبر حق نہیں کھانا کسے دا تے آقا علیہ الصلوۃ والسلام نے منہ پھیر لیا تے حضرت حلیمہ آندی ہے میری بیٹی شیمہ یعنی کہ نبی پاک دی ہمشیرہ بکریاں چران جاندیاں تے میرے آقا علیہ السلام آکھیا کر دے شیمہ میں بھی تیرے نال بکریاں چران جانا ہے بار بکریاں چران تے حضرت حلیمہ دیئے میرے پتر محمد صلی اللہ علیہ وسلم شکر دوپہر گرمی دا موسم میں تہاڈا نورانی چیڑا سڑ جائے گا تہاڈے چہرے تے تپاں پہ جان گیاں گرمی شدید تے آقا علیہ السلام فرماندے نے میں بھی بکریاں چران جان ہے شیمہ نے نال لے لیا اس طرح بکریاں سارا دن چرائیاں شام نو واپس آ گئیاں تے حضرت حلیمہ آندیے دسو تا صحیح سارا دن دا مواجرہ کی پیش آیا ہے تے حضرت شیمہ آندیے نی ماں جمیے حلیمہ میں کی دساں تے کی نہ دساں جدو میرا ویر محمد صلی اللہ علیہ وسلم شکر دوپہر ہوندی گرمی دا موسم ہوندا انج زمین تے چلدا آسمانہ تو ایک بدلیے دی اتے چھان کر دی جاندی سی اللہ اکبر اللہ تے جیڑا بگیاڑ روزانہ آ کے بکریاں تے حملے کردا بکریاں نو چیر پاڑ کردا اج اس جانور نے بھی آگے نہ حملہ نہ کیتا انہاں نے انو آ کے نقصان بکریاں نو نہ پہنچایا میرے نبی دی آن دی وجہ تو میرے نال بکریاں چران دی وجہ تو اور اس وقت ہی او معاجرہ پیش آیا جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم دا شک صدر کیتا گیا موضوع بڑا طویل ہے لیکن وقت ہو چکے ہے اللہ تعالیٰ آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے اللہ اس نبی دی سیرت صورت کردار اخلاق تے اللہ سانو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے جس وجہ تو جس مقصد تو نبی دنیا تے تشریف لے آئے انشاءاللہ اگلے جمعے بیان کرانگے اللہ اس نا مقاصد تے اللہ سانو بھی چلن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون سلام المرسلین والحمدللہ رب العالمین